ایہہ گانا تہاڈا چل رہیا سی تے ایدھروں پچھوں ایہدی دھی نکلی، اودھروں اوہدی دھی نکلی۔ اوہ کہندی، "امی توں بعد آ جا"، کہندی، "ابا توں بعد آ جا"، ٹھیک اے نا؟ آ جاؤ۔ شادو 302۔ توں کہنا بخش، توں بخشی نہ کر۔ بخش۔ نہیں، نہیں۔ ٹھیک اے جی، ایہہ گانا گونا ایہناں دا چلیا۔ ٹھیک اے جی۔ بڑا مٹھا جیہا گانا۔ ایہناں دا لو لگا، لوکاں نوں پتا دوواں دا پیار اے، ٹھیک اے جی۔ اوہ کڑیاں آئیاں تے اک میری دھی آئی۔ ہاں جی، ٹھیک اے جی۔ اک ایہناں دی۔ ایہناں دی آئی، ٹھیک اے جی۔ ایہہ لے کے گئے نیں تے ایہناں دی انٹری ہوئی۔ ٹھیک اے جی۔ نہیں، اوہ مطلب تسی ہٹے ہو تے ایہناں دی انٹری، ایہناں نوں ملے گلے، سارا کجھ کیتا کرایا ایہناں دے آن تے۔ اس توں بعد افشاں آئی پچھے کہ توں تے وعدہ کیتا میرے گھر آئے گا انسپکٹر بن کے وردی پا کے۔ کہنا وردی اوہناں نے دتی، وردی لگی کر۔ ٹھیک اے، کہنا وردی تھانے رہ گئی سی۔ بس توں گھبرا نہ۔ اوکے۔ گانا کیہدا پہلاں؟ افشاں دا۔ ٹھیک ہو گیا۔ گانا اے۔ ٹھیک ہو گیا جی۔ افشاں آئی ایہنوں ملن، ایہدی کلاس فیلو سی، کہندی وعدہ کیتا توں میرے گھر آئیں گا، توں سدھا اپنے ول آ گیا۔ تے ایہہ اک لو سین، ٹھیک اے، ایہدے وچ تسی وی مار سکدے او، ایہناں نوں ملنا، چاچا جی نوں وی ملنا، ٹھیک اے جی، چوہدری صاحب نوں ملنا اے، تے اپنا ہور کون اے؟ ہاشمی صاحب وی نیں، ٹھیک اے جی۔ ایہہ ملنا اے، ٹھیک اے جی۔ ایہہ سین تہاڈا گانا ایہناں دا مکے گا تے ایہہ آ گئے نیں باہر، مائی وی تے بابا وی۔ ایہناں نے کہیا، تہاڈی مہربانی، ساڈے پتراں نوں تے جیلوں کڈھاؤ، ٹھیک اے جی۔ اوہنے کہیا، میرا پتر آ گیا، ہن سارے مسئلے حل کر لئے۔ او پترا، ایہہ کیس حل کر۔ ٹھیک اے جی، کیس حل کرا۔ اوہ اسلم مل کے جائے گا، اوتھے گل ہوئے گی۔ پہلے سین چ جتھے ملے، گانا بعد چ آئے گا۔ کہ ساڈے ہن پتر کڈھوا دے، تیرا پتر تے انسپکٹر بننا، ساڈے پتر تے جیلوں کڈھوا دے۔ کہندا میں وکیل نال گل کرنا، تہانوں تاں پتا میں، سارے میری بڑی عزت کردے۔ مٹھیائی والے سین چ۔ مٹھیائی والے سین توں بعد، ٹھیک اے جی، تسی نکل گئے پتر لین۔ کمال چھڈو، یوٹیوب کی لینا جے؟ بنا لے نا ڈرامے توں باہر، سارے تیار ہوئے ہو۔ ایہہ کیمرے والا بند کیتا جائے۔ لائٹ چھڈ یار۔ اچھا۔ اچھا جی۔ لو، وڈا ہی سین۔ آ شبیر۔ اچھا، گل سنو۔ میں ساری کاسٹ تہاڈے کول اکٹھی کر۔ کر لے یار، کر لے، جلدی کر، جلدی کر لے۔ تسی چاہ پیو اونی دیر۔ اک تہاڈا پتر، بیٹھو نا اوتھے، بیٹھ، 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 بیٹھ۔ یار، اس طرح مناسب نہیں لگدا۔ کوئی نہیں بھائی۔ نہیں، صحیح، بسم اللہ، نہ، نہیں، اس طرح نہیں مناسب لگدا۔ تسی بیٹھو نا۔ بھا جی، ایہہ سمجھن واسطے اسی ایتھے بہہ جائیے سامنے۔ جے تسی کہو گے فیر اتھے آ جاؤ۔ نہیں، نہیں، اچھا نہیں نا لگدا، ایڈا وی۔ چلو، ایتھے انج بہہ جاؤ۔ ہاں، نیچے، نیچے بہترین ہے، ٹھیک ہو گیا۔ کرسی، کرسی۔ اسی دوویں جی بہہ سکدے ہاں؟ ہاں جی۔ یار، بہہ جاؤ۔ اچھا جی، لکھو جی، کاسٹ لکھ لو، کاسٹ لکھو۔ شبیر، آکاش۔ جی۔ رول تے لکھ لینا میں۔ پہلے لکھو، محلے دا چودھری۔ ہاں جی۔ اسلم چٹھہ صاحب۔ محلے دا چودھری اسلم چٹھہ صاحب جی۔ ٹھیک ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ لے لو، موڑھا لے لو۔ اچھا جی۔ وعلیکم السلام۔ کی حال ہے بوس، ٹھیک ہو؟ اچھا جی، محلے دا چودھری اسلم چٹھہ جی۔ حسن باز خان ایہدا ناں۔ حسن باز خان جناب۔ اچھا جی۔ اچھا جی، اگے جی۔ اگے لکھو جی بابا بخش۔ بابا بخش، بابا بخش۔ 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 بابا بخش۔ اوہ نے شبیر آکاش صاحب۔ اوہ نے شبیر آکاش صاحب۔ شادو 302۔ شادو 302، اپنا علی شاہ جی۔ ٹھیک ہو گیا جی۔ ہاں جی۔ اک لکھو گنگو۔ اک لکھو جی گنگو جی۔ اک لکھو منگو۔ گنگو اور منگو۔ گنگو نے اپنا عظیم وکی صاحب۔ گنگو عظیم وکی صاحب۔ منگو سردار۔ منگو سردار کمال صاحب۔ ٹھیک ہے جی۔ اک دھی اے ایدھر بابے بخش دی۔ بابے اللہ بخش دی اک دھی۔ اللہ بخش نہیں، بخش۔ بخش۔ خدا دا واسطہ۔ ٹھیک۔ اچھا جی۔ ہاشمی صاحب دے لکھو۔ کوئی سویٹ جیہا ناں، شہریار۔ شہریار۔ ٹھیک اے، ایہدی کلاس فیلو ہیگی کالج گرل، افشاں خان۔ افشاں خان۔ ٹھیک اے جی۔ تے ندا چوہدری صاحبہ جیہڑے نیں، اوہ تہاڈے محلے چ ایز فنکار آن گے۔ ٹھیک۔ ایتھے شادیاں ہوئیاں نیں، اوتھے تشریف لیائے نیں۔ اپنا ایہہ رول انج نیں جی، چوہدری صاحب بے اولاد نیں۔ اچھا جی۔ ٹھیک اے نا جی؟ ایہناں نے ایہہ بچہ پالیا اے۔ ایہہ شاہد ہاشمی۔ شہریار نوں۔ اچھا، شہریار۔ ہاشمی نوں پالیا اے۔ ٹھیک اے۔ ایہہ یتیم سی، لوارث سی۔ ایہنوں پال کے پولیس بھرتی کراتا اے۔ ایہہ انسپکٹر بن کے آ رہیا تے ڈرامہ کھلا تے ایتھے مبارکباداں ہو رہیاں۔ ٹھیک اے۔ کہ جی بڑی گل اے، تہاڈا پتر، مبارکاں دے رہے، تہاڈا پتر، تہاڈا پتر۔ ٹھیک اے جی۔ تے ایدھروں ایہہ نکلی، ایہہ مٹھیائی لے کے، خوشی لے کے بن گئی، ناں نہیں لے رہی، کہندی، منڈیو، وڈیو، بچیو، منڈیو، ونڈی دی لئی جاؤ۔ ہیں؟ اوہ کہندا، تن چار واری منڈیو ونڈی دی لئی جاؤ، کہندا نال چیز دا ناں وی لئی رکھ۔ کہندی، میں بالغاں نوں آواز مار رہی، مینوں پتہ کی میں ونڈ رہی ہاں۔ ہیں؟ ایہہ تینوں مبارک ہووے تیرا پتر۔ ہیں؟ کہندی، لیکن توں بڑا چنگا چوہدری، اوہ تیرا پتر نہیں سی، اک یتیم بچہ سی، توں اوہنوں پال کے جوان کیتا، اوہنوں پولیس انسپکٹر بناتا اے۔ تے ساڈیاں تے بڑیاں اپنیاں دعاواں سی کہ اللہ کرے اوہ آوے تے ساڈے محلے دا وی رپڑ مک جاوے۔ آہ اک تے میرا پتر گنگو آئے دن لڑدا رہندا اے تے جیل ٹر جاندا اے۔ ٹھیک اے جی، جیل ٹر گیا اے، گل ایتھوں کلیئر ہوئی۔ ایہہ آئے نیں جی، ایہناں نے وی اگوں مبارکباداں دتیاں نیں، ایہناں نے جی انج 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 انج، ہیں؟ کہندا بس یار، ہن تے میرا دل اے کہ بس کون آئی بس؟ سینے نال لگ جاواں۔ ہیں؟ کون آیا توں بعد؟ ایہہ توں بعد شبیر اوکاشہ صاحب۔ بابا بخش۔ شادو دے اتے۔ بابا بخش آیا۔ بابا بخش۔ ٹھیک اے جی۔ بابا بخش آیا۔ تسیں مبارکباد دتی، تسیں مبارکباد دتی، تسیں مبارکاں لے کے آندے، ہن اوہ کیہڑا ویہلا ہوئے، اوہ آ کے میرے سینے نال لگ جاوے۔ ایہدے چ منڈے آن گے مبارکباداں دین والے باہروں، جیہڑے بھیج سکو، ٹھیک اے جی۔ چٹے نوں۔ چٹے نوں، چوہدری صاحب، ٹھیک اے جی۔ ایہہ تسیں کہیا کہ اندر جانا، منڈے سارے آؤٹ ہو جان گے۔ نہیں تے بابا بخش دا گھر ایتھے ای؟ گھر اے جی، گھر بابا بخش دا۔ ہاں، ایتھے گھر اے بابا بخش۔ دس رہے نیں بابا بخش کی اے۔ ٹھیک اے جی۔ تے ایہہ جدوں سیٹ خالی ہویا، تے ایہہ مائی نے انج کر کے اوہ جیہڑی تاں پرات ہوئی، پرات سٹی، سٹی تے ایتھے کوائراں شروع ہوئیاں گانے دیاں۔ تے ایدھروں بابے نے انج کر کے ویکھیا، ایہہ ہتھاں چ ہتھ پئے تے ایہناں دے گانے۔ ٹھیک اے جی۔ تہاڈا اک لو سین، بھرپور قسم دا لو سین چلیا اے۔ نہیں کہ اوہ تیری تکنی نے مینوں اندر نہیں جان دتا بخش۔ تیری تکنی نے نا مینوں اندر نہیں جان دتا بخش۔ یار سن نا یار، تیری تکنی رومانٹک ہو گیا۔ کدی پیار میں کہیا تیری تکنی نے نا مینوں اندر نہیں جان دتا بخش۔ بخش ہے۔ تیری تکنی، کہندا تیری تکنی۔ تیری تکنی نے نہیں میرے اندر دا کتا، تیری تکنی نے میرے اندر دا کتا جگا دتا، شادو 302۔ تیری تکنی نے میرے اندر دا کتا جگا دتا اے۔ شادو 302۔ فیر لڑدے کیوں آ؟ اوہو۔ وچ بات چپ رہنا۔ بئی جے تہاڈیاں دوواں دیاں ایہو حرکتاں رہیاں۔ بئی جے تہاڈے دوناں دیاں ایہو ای حرکتاں رہیاں۔ ہاں، ڈر جانا اے، ڈر کے اوتھے، جے اوہو کہیا تاں اوتھے کہندا تہاڈے دو۔ جے تہاڈے دوناں دیاں ایہناں حرکتاں ایہی حرکتاں رہیاں۔ ایہی حرکتاں رہیاں۔ مینوں تہاڈا ہن لگدا تیسرا منڈا وی مینوں ای کڈھاؤنا پینا۔ تہاڈا تیسرا منڈا وی مینوں ای باہر کڈھاؤنا پینا۔ تہاڈا تیسرا منڈا وی مینوں ای باہر کڈھاؤنا پینا۔ اوئے کوئی عقل کرو، ایتھے میرے منڈیاں دا، نہیں، نہیں۔ چوہدری صاحب، اوہ تے مینوں کہہ رہے سی کہ بئی میرا منڈا آ رہیا۔ اک منٹ، توں نہ بولیں۔ اوہ نہیں، نہیں، تسیں غلط سمجھے چوہدری صاحب۔ اوہ کہہ رہی سی کہ میرے موراں چ درد ہو رہی اے، ٹھیک اے؟ اوہو، تسیں غلط سمجھے ہو چوہدری صاحب۔ اوہ کہہ رہی سی میرے موراں چ درد ہو رہی، تے میں کہیا چلو تھوڑا جیہا نپ۔ اگر تینوں اس درد دی سزا دا پتہ ہووے نا، کم سے کم 6 مہینے اندر جا سکنا مور ٹھیک کرن دے چکر۔ اگر اوہ کہہ رہی سی میرے موراں چ درد ہو رہی سی، میں کہیا چلو تھوڑا گھٹ دے۔ اگر تینوں اس درد دی سزا دا پتہ لگ جائے نا، توں 6 مہینے اندر جا سکدا موراں دی درد۔ موراں دے چکر یار۔ موراں دے چکر چ۔ غلام آباد وی موراں دی درد ہوندی اے؟ موراں دے چکر چ۔ ہوندی نا؟ ہاں جی، مور۔ ہوندی، ہوندی۔ ایہہ وی یار ہونی چاہیدی یار۔ ایدھر آئیں نا ڈر کے۔ میں تے اج تک ایہہ سنیا سی۔ او میرا ایتھے منڈا آ رہیا اے۔ کہندی، نہیں، نہیں، ایسی کوئی گل نہیں۔ ہاں، نہیں، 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 چوہدری صاحب، ایسی کوئی گل نہیں، تسیں غلط سمجھ۔ میں تے چاہنی آں ساڈی آپس چ صلح رہوے تاکہ سانوں ویکھ کے آہندے ساڈے منڈے وی صلح کر لین۔ مننا نہیں۔ میں تے ایہہ چاہندی آں ساڈی آپس چ صلح رہوے تاکہ ساڈے بچے ہون تے آپس چ لڑن نہ۔ ایہہ گل آ، میں تے لڑائی مکان گیا سی اوتھے۔ او تسیں ایہہ لڑائی اپنے اس علاقے چوں مٹاؤنا چاہندے ہو، ایتھے منجا ڈاہ کے دوویں جپھا پا کے سووو، میں تہاڈے منڈیاں نوں فون کردا۔ السلام علیکم بھا جی۔ ابا جی۔ او میں صدقے۔ اوئے اج تے میرا فخر نال میرا سر بلند۔ اوئے اج تاں میرا فخر نال سر بلند کرتا۔ ایہہ مان نہیں ہوندا۔ اوئے چوہدری حسن خان تے پہلے نہیں سی مان، اتوں میرا پتر انسپکٹر بن گیا۔ اوئے چوہدری حسن خان تے پہلے نہیں سی مان، اتوں میرا پتر افسر بن گیا۔ اے ابا جی، افسر تے میں لوکاں لئی۔ اوئے ابا جی، افسر تے میں لوکاں واسطے۔ میں تہاڈے لئی وی نوکر ہاں تے پورے محلے داراں لئی وی نوکر ہاں۔ افسر تے میں لوکاں واسطے ہاں ابا جی، نوکر میں تہاڈا وی ہاں تے پورے محلے دا وی نوکر ہاں۔ او جیندے وسدے رہو چھوٹے چودھری صاحب، تسیں تاں ساڈیاں عزتاں مان ودھا دتے۔ ہتھ نہ بنھیا کرو، میں تہاڈے توں چھوٹا ہاں۔ ہتھ نہ بنھیا کرو چاچا جی، فیر تہانوں کجھ دین نوں دل کردا اے۔ ٹھیک ٹھیک۔ ہاں جی، ٹھیک اے۔ تہاڈا وی نوکر اے تے تہاڈا وی ابا جی نوکر اے تے پورے محلے دا وی نوکر اے۔ او جیندے وسدے رہو چھوٹے چودھری صاحب، تسیں تے ساڈیاں عزتاں تے مان ودھا دتے۔ اچھا اچھا، تسیں ہتھ نہ جوڑیا کرو، ایویں کجھ دین نوں، ہتھ نہ بنھیا کرو، ایویں کجھ دین نوں دل کردا۔ نہ کرے، نہ کرے، وڈے دل تے نہ لایا کرو جی۔ او میری ماسی۔ او میری ماسی۔ تیری عمر ہی انج دی اے۔ او تاں افسر بن کے آ گیا۔ جفی پا کے گھما وی دے، چکی جاندی اے۔ او میری ماسی۔ گھما دیں، او میری ماسی۔ او صدقے، میرا پت آیا۔ گھمایو ذرا۔ گھمائے گا تے گل۔ گھمایو گل میری وی۔ گھمائے گا تے گل آئی۔ میں گھما سکدا۔ تسیں گھما لا، چک کے۔ وی شہری یار، سانوں پا دئیے فیر اوہدی۔ گھما۔ اج جدوں میں چھوٹے جیہے ہوندے سی، توں مینوں گھما۔ او صدقے میرا پت، او مری جاواں۔ میں مری۔ او میں کہیا نکے ہوندے میری ماسی چک کے اوہنوں گھماندی ہوندی سی۔ گل مر جائے، اس توں بعد کری۔ گھما کے چک کے رکھیا میں، دسو۔ اوئے، ایس لئی تینوں گھمایا ماسی کہ او ایس لئی گھمایا ماسی کہ نکا نکا جیہا میں، توں مینوں کنا گھمایا۔ نکا جیہا توں چک کے مینوں کنا گھمایا۔ او میں کہیا اسیں وڈے ہوئے، اک واری چک کے ماسی نوں گھما۔ کاکا، افسر بن، بخشو نہ بن۔ اک منٹ سن لو، سن لے دی گل کو۔ ایہہ گھما، میں صدقے میں واری، اس توں بعد تسیں کہو۔ چل کھول۔ میں کہیا میں صدقے میں واری، میرا بچہ۔ تسیں بڑے ہو۔ ہاں، ہاں جی، ہاں۔ میں صدقے میں واری۔ کاکا، افسر بن، افسر نہ جپھی پائی، توں تاں مریا پیا۔ ہاں جی، کاکا، افسر بن، بخشو نہ بن۔ ہاں ہاں، کہندا وی ایڈا ملاپ، ایڈا میل ملاپ۔ ایڈا میل ملاپ چنگا نہیں ہوندا۔ مل لیا۔ بس ٹھیک آ، مل لیا ہن، بس ٹھیک آ۔ منڈے نے تینوں اک ادھی واری گھماتا، توں اوہدے گھماتا، ہن بس شکریہ ادا کر۔ منڈے نے تینوں اک ادھی واری گھماتا، اوہدے شکریہ ادا کری جانے۔ اسیں تینوں کنی واری گھمایا ساڈا۔ منڈے نے تینوں اک واری گھماتا تے شکریہ ادا کری جانی، اسیں تینوں کئی واری گھمایا، ساڈے واری کچھ نہیں۔ او تسیں اوہدے پتراں ورگے ہو چاچا جی، کیہڑی گل؟ نویں گڈی دا گھمنا تے پرانی گڈی دا گھمنا ہور آ۔ خان، افشاں خان۔ افشاں خان۔ افشاں خان۔ بھائی جی۔ ہاں جی۔ آ جا۔ مرشد۔ باہر آ۔ میں ایتھے آؤٹ ہاں نا؟ میں اوہ کہہ کے۔ نہیں نہیں، ایتھے ہاں گلاں۔ اچھا اچھا۔ افشاں خان۔ اچھا، اچھا۔ اوہ تیار کرو۔ چڑی خان، تھوڑا پچھے ہو جا۔ چڑی خان توں پچھے رہنا۔ اوہ پچھے آ جا، چڑی خان۔ نذیر، نذیر۔ پچھے چڑی خان، پچھے ہو جا۔ نذیر۔ ہاں جی سر۔ بس کھلو میرا پتر۔ ہاں جی۔ میرا پتر کھلو۔ ایہہ میوزک لگا، میوزک تے آئی آ کے۔ ہاں، چڑی خان بن گیا، اوہ کھلوتا نہیں۔ کتے نہ کتے تے آ جائے۔ جا، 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 اچھا، آئی، ایہہ not fair. Not fair. Not fair. Fair. اچھا، not fair. Not fair مطلب؟ سدھا میرے گھر آنا سی۔ توں تے سدھا میرے گھر آنا سی۔ تے ایہناں لوکاں نال کیوں آ گئے؟ تے ایہناں لوکاں نال کیوں آ گئے؟ اوئے، میری گڈی تھلے آن لگی سی۔ ایہناں میں گڈی چ بٹھا کے میں کہیا چلو کتے چل۔ بلے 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 بلے، بھل بھلیکھے اللہ لیکھے، بھل بھلیکھے اللہ۔ ایہہ میرا خیال اے توں چور پھڑدا ایں۔ ہاں۔ اگر چور صاحب تسیں پھڑے گئے ہو تے چپ کر کے گڈی بیٹھو، سر ٹائم نہیں سر۔ اوہ چور نہیں ہیگا۔ اوہ چور نہیں ہیگے۔ مینوں لگدا چور پھڑیا گیا۔ گل کر۔ میرا خیال اے کہ تسیں چور پھڑن آئے ہو۔ اوہ نہیں، نہیں۔ میں چور نہیں بی بی۔ او میں چور نہیں بی بی۔ میں ایڈی بیوقوف نہیں، مینوں سمجھ اے، جدوں لوکی چور پھڑدے نیں تاں منہ کالا کردے نیں۔ میں ایڈی وی بیوقوف نہیں گی۔ میری گل سنو، لوکی جو چور پھڑدے نا، منہ کالا کردے۔ بلے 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 بلے۔ اوئے ابا جی۔ او کاکی میرا قدرتی اے۔ او کاکی، ایہہ قدرتی اے۔ ایہہ میرا قدرتی اے، ٹھیک اے؟ قدرتی اے۔ کہندے نیں قدرتی چور۔ اچھا، تے ایہدا مطلب تسیں قدرتی چور ہو۔ وڑ گئے بھین دے۔ اوہ تاں ہجے وی ویلا ہی پیو بدلدا۔ قدرتی چور۔ میں ہولی جیہی ایدھر کہواں، لیکن کیویں پھڑ لئے؟ کئی واری میں اخبار پڑھیا، قدرتی مجرم پھڑے گئے۔ قدرتی مجرم۔ اوہ تاں ہجے وی ویلا ہی۔ کئی وار میں اخبار پڑھیا، قدرتی مجرم پھڑے گئے۔ اوئے، اجرتی ہوندے نیں۔ او اجرتی ہوندے آ، توں لکھت پڑھن دی بھینی آ۔ او تینوں سمجھ نہیں آئی۔ اوئے آ کاکا کون آ کڑی؟ اوئے ابا جی۔ ایہہ میرے ابا جی نیں۔ میں تعارف کرانا، افشاں، ایہہ میرے ابا جی۔ چیخ مار، چیخ مار۔ ابا جی۔ میرا سوہرا۔ ہائے، میرا سوہرا۔ اتنا جلا ہوا۔ اتنا جلا ہوا۔ او جلا ہوا۔ میرا سوہرا۔ او میرے ابا جی نیں۔ او میرے ابا جی نیں بیوقوفے۔ ایہناں نے محنت نال مینوں پڑھایا لکھایا، اج میں جیہڑا افسر بنیا، صرف ایہناں دی بدولت۔ اوہ، سوری انکل۔ ایدھر آ کے معافی منگے کیوں؟ بس معافی ابا جی۔ سوری۔ نہیں، نہیں، ایتھے آ کے منگے نا معافی۔ Sorry uncle. چلو ذرا، سوری۔ اوہو، سوری انکل۔ سوری انکل نہیں، سڑے انکل توں۔ اشفو۔ سوری، میرے کول کوتاہی ہو گئی، تینوں کالا نہیں، سڑے انکل۔ جو میں سمجھدا، ایہہ ساری گل اگے ہوئیں گی تے میں ایدھر آ جانا۔ ایہہ تسی مینوں معاف کر دے۔ ہاں، معاف کر۔ اوئے میرے ابا جی نے بالکل۔ چلو معاف کرو۔ ایہہ میرے ابا جی نیں، ایہناں نے بڑی محنت کر کے مینوں اتھے تک پڑھایا۔ اگر میں افسر ہاں تے ایہناں دی وجہ توں۔ ٹھیک ہے، ایہہ نہیں۔ اوہو، sorry uncle. Sorry uncle, sorry uncle, مینوں معاف کر۔ مینوں معاف کر دیو۔ میں تینوں چور کہیا، مینوں معاف کر۔ میں تینوں چور کہیا، مینوں معاف کر۔ میں تینوں کالے منہ والا کہیا، مینوں چور کر۔ میں تینوں کالے منہ والا کہیا۔ میں قدرتی چور تینوں کہیا، معاف۔ میں تینوں قدرتی چور کہیا، مینوں معاف کر۔ کاکی، توں معافی منگ رہی ایں، مینوں ذلیل کر۔ کاکی، توں معافی منگدی ایں، مینوں ذلیل کر رہی ایں۔ نہیں، نہیں، میں معافی منگ رہی ہاں۔ نہیں، نہیں، میں معافی منگ رہی ہاں۔ اور ابو، پڑھیاں لکھیاں لڑکیاں نیں، جنی گل ودھاؤ گے، اوہو ابا جی، پڑھی لکھیاں کڑیاں نیں، جنی گل ودھاؤ گے، اونا تہاڈے توں زیادہ ودھاؤ گے۔ کوئی نہیں، کوئی نہیں، کوئی نہیں۔ میری کلاس فیلو اے۔ ایہہ تے کجھ کھان پین دا بندوبست کرو۔ ایہہ میری کلاس فیلو، ایہدے واسطے کجھ کھان پین دا بندوبست کرو۔ چاء چڑھ گیا پتر نوں، ایڈی سوہنی کڑی۔ او کڑیے دس کھانا کی؟ ایہہ کہندی کھانا تے ہے وے، لیکن سوری انکل، تہاڈے تھوڑی۔ پھر مسٹیک، پھر مسٹیک۔ نہیں، نہیں، میرے کول تسی وڈے ہو نا جی، کسے چھوٹے توں پچھی دو۔ بے میرے والد صاحب نیں، ابا جی۔ نہیں، ایتھے کہنا، ایتھے کہنا۔ ہیں، کاکی ساگ کھا لیں، ساگ۔ میں آؤٹ ہاں جی۔ ہاں، تسی گئے، گئے۔ کرنا ذرا پھر۔ ایہہ تہاڈا گھر ہے۔ اسلم صاحب، تہاڈا گھر تہاڈے پچھے ہی۔ ایتھے جانا، ٹھیک ہے جی؟ تہاڈے ہتھوں نہیں کھانا۔ اچھا، دسو کی کھانا؟ کی کھانا؟ لیکن تہاڈے ہتھوں نہیں کھانا۔ کھاواں گے ضرور، پر تہاڈے ہتھوں نہیں۔ کھانا تے میں ہے۔ اگلے نوں کنفرم کرائی دی ہوندی ہے، انکل، کھانا تے میں ضرور ہے، پر تہاڈے ہتھوں نہیں کھانا۔ پھر مسٹیک۔ نہیں، نہیں، میرا مطلب تسی وڈے ہو، مطلب تسی میری خدمت کرو، اچھا تے نہیں لگدا، کسے چھوٹے نوں بھیجو۔ ٹھیک ہو گیا۔ لو جی، ایہہ وی پورے پنڈ نال شامل ہو گئی، پورا پنڈ ایہہ کہندا۔ چلو، تسی کھانا۔ کھانا پینا کی آ؟ نہیں، نہیں انکل، میں کھانا تے ضرور اے، لیکن تہاڈے ہتھوں نہیں کھانا۔ مسٹیک ہو گئی پھر۔ لو جی، نہیں، پورے، نہیں، ایتھے سنیں چٹے۔ لو جی، ایہہ پورے پنڈ چ شامل ہو گئی، پورا پنڈ ہی ایہہ کہندا۔ کہن دا مطلب کہ تسی میرے وڈے ہو، ویکھو نا، تسی میری خدمت کرو بجائے کہ میں تہاڈی خدمت کراں، ٹھیک ہے؟ کسے چھوٹے دے ہتھوں کھاؤ۔ ہاں، بالکل ٹھیک ہے بھائی، تسی بناؤ تے تسی اس طرح کرو، تسی ہتھ دھو ہی لینا ہے، کوئی ایسی گل نہیں۔ ہائے، کڈے سوہنے لگ رہے سی۔ نچ۔ بیڑا غرق۔ اوئے اپنے پتراں واسطے گانا گا رہی، ماہی آوے گا میں پھلاں نال دھرتی سجاواں گی۔ اوئے اپنی عمراں ویکھو، اوئے اپنی عمراں ویکھو۔ نہیں، نہیں، تسی سمجھ نہیں رہے۔ ساڈا مطلب ایہہ آ کہ اسی آپس چ گھل مل کے رہواں گے۔ ایہہ کیہڑا گھل مل آ جیہڑا ماہی آوے گا میں پھلاں نال دھرتی سجاواں گی؟ ویکھیا ہوندا میں، تے میں ایہنوں اندر ای رہن دینا۔ آہ، کی کر رہیا اوئے؟ تیرے منہ تے کہہ رہیا توں صادق آباد توں۔ یار، توں گھمے جا، تینوں دماغ سی پہلوان جی۔ بدمعاش بنے۔ ہن شرم کرو کچھ۔ شرم کیوں کروں؟ تہاڈی ماں نے معافیاں منگ منگ کے، ترلے منتاں کر کر کے تہاڈی ضمانت کروائی اے۔ ہاں، ضمانت بھاویں ہو گئی اے۔ ہاں، میں منگو نوں مارنا ای مارنا ای، جو مرضی ہو جائے۔ اوہدا میں سر لینا ای ماں۔ کیہنا ایں؟ کیہڑا منگو نوں مارو ایتھے؟ توں ماریں گا میرے پت نوں؟ اور میں کہنا میرے پت نوں توں، ایہہ ویکھ لو تہاڈے منہ تے چوہدری صاحب بکواس کر، مارے گا۔ آ منگو وی آ جائے گا ایتھے، اسیں گل کراں گے منگو نال۔ مارے گا تے میں تیری ماں نوں نہیں ماروں گا؟ اوہ شرم کرو۔ اوہ چوہدری کھلوتے آ، کوئی تاں عقل کرو۔ چوہدری، توں نا ایویں چپیڑاں کھا لئینیاں۔ او جا، جا کے میرے منڈے نوں لے کے آ۔ میں ویکھاں گا ایتھے کیہڑا ماردا میرے پت نوں ایتھے۔ ایڈا توں۔ اوئے گوہے دے کوفتے، آواز بند کر۔ ایہہ کیہنوں کہہ رہیا؟ ایہہ کیہنوں کہیا؟ میرے ابا جی نوں کہیا، کیہنوں کہیا؟ ایہہ ایہناں دی ایمانداری جیہڑا سمجھ لے۔ گل کریا کرو۔ اپنی گل بیبے، کی کیتا کی تسی؟ کی کیتا پت؟ تیرے واری تسی دوویں جی ڈھڈوں مخلص نہیں سی۔ وے تیرے واری میں کیوں؟ چول ماری گئی اے، کی بیڑے غرق۔ اوئے پت، کوئی کاہلی دے سودے وی ہوندے آ، چھڈ دے گل نوں۔ ہائے ہائے، تہانوں کی ہو گیا؟ ایہدے واری دیسی گھیو کھادے ای۔ سڑیا، بالکل۔ آہ دیکھ، ایدھر وی اوہی مسٹیک ہوئی آ امی کول۔ ایہہ پکوڑیاں والا تیل آ بھائی جی، ایہہ دیسی گھیو ایدھر۔ شرم کر لا، اینے مہینیاں بعد تیری ضمانت ہوئی، آ کے فیر توں اوہی حرکتاں شروع کرتیاں جیہڑیاں توں پہلے کرنا سی۔ آ جو مرضی ہووے، منگو میری اکھوں مرے مرے۔ اوئے بس، آ ویکھیں تے چھوٹے چوہدری، میرا پتر ویکھیں، گبھرو سوہنا جوان۔ آ ویکھیں تے سہی، آ ویکھیں بخشو دا منڈا ویکھ۔ لو جی، اوہدی ضمانت۔ اوہ لگدا بے بن کے آئے۔ اوئے ابا، اوئے ساڈے تے تیرا مقدمہ نہیں، جیڈا بھارا میوزک لواتا ای۔ دشمناں! اوئے منگو! اوئے ابا، اسیں تے قید اک لت تے کھلو کے کٹ لئی اے اور قید کٹن دا سانوں سواد ای بڑا آیا۔ جدوں جیل ساڈے کن چ ایہہ خبر پئی اے کہ توں دشمن دی ماں نال محبت پا لئی اے۔ اوہ بس اوئے، اوئے، اوہ بس اوئے۔ ایہنوں کچھ نہ کہہ، ماں نوں سمجھا۔ چل۔ سانوں گندیاں کرا تئیں بیبے۔ نہیں، نہیں، نہیں۔ ہاں، توں صاحب میری بدمعاشی دے اپنے چسکے پھیر تے۔ آہ کی کیتا ای بہن نے؟ اوئے منگو۔ اوئے بس۔ اپنی زبان نوں لگام دے اوئے۔ اوئے توں اپنی ماں نوں لگام دے۔ پتر چھڈ دے۔ کیہڑے پاسے لگ توں اپنے پیو دیاں کھریاں ای لوا کے صحیح کرا لا۔ اے صلح نہیں ہونی چوہدری۔ میری گل سن، کوئی لڑائی جھگڑے۔ تیرے نال اکثر میں صلح کرانی، میں صلح نہیں کرنی۔ اوئے، تسیں کیوں نہیں کرنی صلح پتر؟ اوئے جو مرضی کرے، ایتھے صلح نہیں ہونی۔ اوئے، اسیں تہاڈی دوواں دی ضمانت اس لئی کرائی اے کہ تسیں آپس وچ صلح صفائی نال رہوو، اک جگہ تے جمے پلے او، اک جگہ تے جوان ہوئے او، ہن بس کرو لڑائی جھگڑے۔ اوئے بھاویں ضمانتاں کینسل ہو جان۔ ہاں، میں صدقے، میں واری، میرا بھرا آیا اے۔ اوئے میری بھین آئی۔ شیر جوان آیا اے۔ ابا، ساڈی بھین کتھے؟ اوئے آ جی، ہن تیرا نہیں ایدھر، تیرا ویر۔ اوئے صدقے، میرا ویر آ گیا۔ اوئے۔ جی۔ کی پکائی اے؟ دال پکائی۔ اوئے جیل چ وی دال، ایتھے وی دال بھینا۔ اوئے میں بھنڈیاں تڑکا لا لینا سی ایتھے۔ اصل چ تہاڈی دال گلدی بتھیری اے۔ منگو دی بھین گنگو نال ویاہی جائے گی۔ ہاں، چوہدری نہیں۔ اوہ جے تینوں صلح کران دا شوق اے، اپنی بھین ویاہ دے۔ نہیں سی، نہیں، نہیں، میرا ویر جیل نہیں جائے گا، مینوں فیصلہ منظور اے۔ نہیں، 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 میرا ویر جیل نہیں جائے گا، مینوں ایہہ فیصلہ منظور اے۔ سیم بی بی نوں کہنا، مطلب تسیں کہنا۔ نہیں، میرا ویر جیل نہیں جائے گا، ایہہ فیصلہ تاں مننا پینا ای۔ ہاں، جے کڑیاں نے فیصلہ من لیا نا، تے ویاہ دی تیاری کرو، ویاہ ہوئے گا۔ جے کڑیاں نے فیصلہ من لیا، تے ویاہ دیاں تیاریاں مکمل کرو۔ شادو، اے شادو، شادو 302۔ رولا پایا ای، کی ہو گیا؟ خانہ خراب اے پتر، اسیں سوچیا سی کہ بھئی تیرا میرا ویاہ ہوئے گا، ایہہ ساڈے اگوں ہو گئے رشتے داری شروع، کیہڑے سیاپے نوں پے گئے؟ رشتے داری دی گل بعد چ، توں مینوں بڑا ذلیل کروایا بچے دے سامنے۔ ذلیل میں بڑا، اگے بڑا تینوں میں کچہری بازار ماردا پیر تے۔ تے کوئی میں نہیں چھڈ کے جا۔ ڈھک لے اپنی ماں نوں۔ اوئے، میں اوہدے بغیر پترا نہیں رہ سکدا۔ مبارک ہووے۔ شادو، تینوں وی مبارک ہووے۔ ہائے ہائے، تینوں وی مبارک ہووے۔ بھینا، لوکاں نوں کرونا پیا، تینوں ڈرونا پیا۔ کی ہویا پت؟ میرا نصیب۔ ابا، نصیحتاں کرنا کڑی نوں۔ ہائے پت، اس گھروں تیری ڈولی چلی اے، اس گھروں تیری لاش آنی چاہیدی اے۔ بہہ بھینا، دھیاں بھیناں اپنے گھراں دی سوہنی لگدی اے۔ چل اندر۔ ہائے ہائے۔ ایدھرلے گھر بھیجنا۔ ایڈی مشکل نال شادیاں ہو رہیاں نیں اور تسی آپس وچ ویکھ رہے ہو۔ میں کہیا شادو۔ چلو، رخصتی کرو بھائی، رخصتی کرو۔ چل پت۔ رخصتی کرو۔ ہاں پت۔ کوئی گل نہیں پت۔ او کاکا۔ ایہہ کڑی دا ہلے دل نہیں کردا، دو دن رہن دے۔ کوئی نہیں بھینا۔ بھائی جان۔ جو نصیباں چ بھینا، ہن کی کر سکدے، بس توں سمجھی جانا وا۔ آ جا، ایڈا کوئی کم نہیں کر جنّا سوچ رہے۔ او پت جوائی، میں تینوں اک نصیحت کرنا۔ ایہہ میری دھی اے، میں ایہنوں چنگی طرح جاننا، جیہڑی ساڈے کول نہیں رہندی۔ کوئی کجھ چاچا جی، سیانے کہندے ماپیاں دے گھر دیاں سدا نہیں رہندیاں۔ تے جے تہاڈی کوئی چلو جی، چل، چل میرا، چل، چل سوہنا، چل۔ اوئے، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی مطلب، میں ویاہ توں لیٹ ہو گئی ہاں؟ بہتا ہی، بہتا ہی۔ کنا کو لیٹ ہو گئی ہاں؟ ہن تاں اوہنوں دیکھ لے، تین تین چار چار بچے آ۔ اوئے، تمیز نال گل کریے۔ چودھری اے۔ چودھری ہوئے گا گھر نوں۔ تے گھر ہی اے، توں کون؟ میں ایتھے بکنگ کرن آئی ہاں۔ شادی تے رونق میلہ لانا بلایا سی اوہناں جیاں نوں بھئی آ جان منڈے دے پیسے۔ ہاں، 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 لیٹ ہو گئے نیں۔ ہاں جی، لیٹ ہو گئی۔ ہاں، منڈے اندر وی چلے گئے، کڑیاں وی اندر چلے گئیاں تے توں ہن آئی ایں۔ اوئے، لکھاں روپیہ دتا تینوں صرف اپنے منڈے دے ویاہ واسطے۔ اوئے چپ کر وے، گڈی خراب ہو گئی سی۔ تہاڈی ہر واری گڈی خراب ہوندی اے۔ تہاڈی گڈی ہو جاندی اے، کی کریے، مشینری اے۔ مشین؟ اس طرح۔ کی آ؟ مشینری۔ آ کیہڑے آ؟ تینوں 50,000 دے کے آیا ایڈوانس آ، اوہدی تے زبان ہی نہیں، مشینری آ۔ او زبان نال ڈانس تھوڑی ہوندا۔ ہاں۔ ڈانس ویکھ نا کڈا ودھیا کردی چاچا جی۔ تہانوں پتہ ہی اے۔ بخار چڑھیا پیا، سانوں وی نہ کرونا کرا دئیں تھوڑا جیہا۔ بدتمیزی نال گل کری دے۔ نہیں۔ ایہناں نا ذرا گل بعد چ بناواں گے، شو دے ٹائم۔ نگاہ لگ ساڈے ویاہ دا سن کے تے اتھے کوئی دھماکہ کرنا ہی۔ اللہ۔ توں میری بھین نوں باہر کڈھ کے لے آ تے میں وی تیری بھین نوں باہر کڈھ کے لے آواں۔ اوئے میں نہیں رکھنی، لے لے اپنی بھین۔ توں نہیں رکھنی؟ کیوں؟ توں نہیں رکھنی تے ایس ٹاپو ورگی تیری بھین میں وی نہیں رکھنی۔ ٹھیک اے، اپنا پچھوں قدم لے جا۔ اج جے توں میری بھین نوں طلاق دے گا تے میں وی فیر تیری بھین نوں طلاق دیاں گا۔ ٹھیک اے۔ بکواس بند کرو، کوئی شرم کرو۔ طلاق، ایہہ کوئی چھوٹا لفظ نہیں، ایہہ اوہ لفظ اے جیہدے کولوں اللہ پاک تے اوہدا پیارا محبوب اتنی کو نفرت کردا اے۔ او کوئی شرم کرو، جس نبی دا تسی کلمہ پڑھدے ہو، اس نبی نوں طلاق دا لفظ پسند نہیں۔ اوئے، ایہہ تسی طلاق اپنے ذہن چوں کڈھ کے پیار محبت دی زندگی بسر کرو۔ سر، معاف کر دے چودھری۔ تے صلح کرو آپس چ۔ تہاڈیاں انہاں گلاں نے ساڈیاں اکھاں کھول دتیاں۔ تہاڈے کول آئے، تسی میرا نک کھول دتا اے۔ اج توں بعد میں کدی بھین دا طعنہ نہیں دیاں گا۔ اور کس دا سالا ہونا یا کس دا بھنوئی ہونا، فخر دی گل اے۔ دنیا دا ہر بندہ کوئی کس دا سالا اے، کوئی کس دا جوائی، کوئی کس دا سوہرا اے۔ جا، ایہہ اللہ تعالیٰ نے رشتے بنائے نیں، انہاں رشتیاں وچ اسی قائم ہی رہنا۔ دیکھو، آؤ۔ ٹھیک اے، سیم ہیئر میری اللہ۔ دا تک کہڑا دا، دا تک کہڑا دا۔